مولا غازی پاک صلی اللہ علیہ وسلم دی سونے داڑھی لے پئی نیاز میرا تہجد آئے ملکہ وفا حبش دی شہزاد حسین فدا سلام اللہ علیہ کو محروم فدا حسین نے آخری ویلے وصیت کی تھی جدا مڈا عباس جوان تھی گئے اندی سونی داڑھی لے پو میں اوکو میرے دربار تو خالی ہونا ضرور دسانی 18 سال دا سن ہے مولا غازی عباس علیہ السلام دا مولا دی سونی داڑھی لے پئیے ایک دی ملکہ وفا صاحب نے شہنشاہ وفا کو کھول سڈیا ہے پریشانی تے بوسا دیتا ہے تو روح تے نبی صاحب نے کیڑا بیان کیتا ہے نیاز مولا طرف ہے عباس دلاں دی نسل چن کے فضا نے را فرمایا حق سین جم گئے نہیں بھلدا عباس دلاں دی نسل چن کے فضا نے را فرمایا مدنی سفر مناو دیا نوالا حق سین جم گئے نہیں بھلدا عباس دلاں دی نسل چن کے فضا نے را فرمایا عباس دلہ دے مسل جم کے فضا نے را فرمایا حق سین دا منگن نہیں بھلدا عباس دلہ دی مس چم کے فضا نے را فرمایا حق سین دا منگن نہیں بھلدا Thank you.
دی مسے تم کے فضا نے رو فرمایا حق سین دم جان نہیں بھلدا پترا حق سین دا منگان نہیں بھلدا